دانا غیر اللہ دے اتے امید رکھ کے گیا کھلا ہے کہ میری اونج نہیں پہ کٹیندی، میں رائے وینڈ ویسا تے دعا منگیسا تے تاں کٹی سی، میری اونج نہیں پہ کٹیندی، میں بیت اللہ چ ویسا تے دعا منگسا تے تاں منگویسا تے تاں میری اونج نہیں پہ کٹیندی، شاہ حسین در ویسا تے تاں کٹی سی، فلانے بزرگ تو دعا منگویسا تے تاں کٹی سی۔ اے ارادہ کرن والا بالکل ایمان دا دشمن ہے، پکا کٹر کافر ہے، ایماندار دا تقدس ہے ہوندا ہے جے میرے دل چ محفوظ ایمان، میں جنگل چ منگسا تا اللہ قبول کر لے سی، دریاواں وچ منگسا تا وی اللہ قبول کر لے، مسیت وچ منگسا تا وی اللہ قبول کر، او مجو ننگا منگسا تا وی قبول کر لے سی، غسل خانے وچ ضرورت پئی جے منگسا تا اللہ قبول کر لے سی۔ اللہ فرماندا ہے اینما تولوا فثم وجہ اللہ، جڑے پاسے تیرا منہ ونجے ادوں میں تینوں مل پوسا، میں غیب کدا ہی نہیں ہوندا۔